بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ وقال اللہ تبارک وتعالی وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ جس روز تخت پہ بیٹھے گا کبریا، جس روز تخت پہ بیٹھے گا کبریا، مارے شرم کہ تمہیں آئے گی حیا، مارے شرم کہ تم سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت فضل و کرم ہے جس دی توفیق خاص نال اسی 7 دنوں تو بعد پھر جمعہ دے خطبہ اندر جمع ہویا۔ اج دے خطبہ جمعہ اندر انشاءاللہ ثم انشاءاللہ اصلاحی گلاں قرآن حدیث تو انشاءاللہ لگیاں جان گیاں، اور ہر خطبے اندر اللہ دے فضل نال ساڑی اصلاح دائی پہلو دائے، اور اے خطبے جمعے دی نشست ساڑی تربیتی ہو دیئے، اصلاح خطیب دی ہو جائے، ممبر تے کھڑے ہوناڑے دی بھی ہو جائے، بہن آڑے دی بھی ہو جائے۔ غلطیاں کل بنی آدم خطاؤن، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر بنی آدم خطا کارے، ہر بی بی کوڑوں بندے کوڑوں چھوٹے کوڑوں بڑے کوڑوں سونے کوڑوں کوڑے کوڑوں غلطی ہونے دا امکان ہے۔ ہر بندہ غلطی دا پتلا ہے۔ یہ دا مطلب یہ نہیں بھی غلطی بندہ غلطی دا پتلا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے بنی آدم گناہگار ہے تے بندہ غلطی در غلطی تے غلطیاں کردہ جائے، یہ دا یہ مطلب نہیں، بلکہ دا مطلب ہے کہ بندہ گناہگار ہے تے گناہگار کوڑوں غلطی ہو سکتی ہے۔ حضرت انسان کوڑوں غلطی ہونے دا مکان ہے تے غلطی کرن تو بعد پھر سوچنا بھی اساں کرنا کی، اسی اپنی غلطیاں تے آکڑنا ہے یا انہاں غلطیاں نو سدھارنا ہے یا سلجھانا ہے۔ یقین جانو اسی اپنے آپ نو اہل حدیث کہنے ہاں، اہل سنت بھی کہنے ہاں، لیکن ساڑھے اندر ہی انیاں غلطیاں موجود نے جڑیاں غلطیاں دی اصلاح
شاید کہ اسی داڑھی سفید بھی ہو گئی ہوئے تھے اسی کدی سوچے ہی نہیں ساڑی اصلاح ہو جائے۔ جمعے دا خطبہ، جمعے دے خطبے دے اندر اصلاح اور تربیت ہونی چاہیے اور تربیت نو ہی ترجیح دینی چاہیے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہتر خطا کار ہوئے جڑا گناہ غلطی کمی کوتاہی کرن تو بعد آئندہ مرن تک او گناہ اور غلطی نہ کرن دا وعدہ کرے، انہوں کہندے نے حضرت انسان، انہوں کہندے نے مومن مسلمان۔ جڑا بندہ غلطی تے غلطی کری جائے اور گناہ در گناہ توبہ دی نیت تے کری جائے بھی میں گناہ کری جانا غلطیاں کری جانا تے اللہ معافی دے دے گا، ایسے بندے دی معافی نہیں۔ حالانکہ اللہ تعالیٰ غفور رحیم ہے، اللہ معاف کرن تے قادر ہے، مگر توبہ دے گناہ غلطی دے اور بعد دے اندر اس نو اللہ وال آن دے بھی کچھ حصول نے۔ اللہ فرماتے نے کہ تو گناہ کر تے آئندہ گناہ قیامت تک اپنی زندگی دی آخری شام تک نہ کرن دا وعدہ کر، ایک گل تو زمین تے کر، میں تیرا رب نہیں، میں تینوں اسے جملے تو پہلا معافی عطا نہ کرا کرتے صحیح۔ وہ اسی طریقے میرے محترم بھائیو ساڑیاں نماز اندر بھی بڑیاں غلطیاں نے، اسی کدی نماز دے اندر سوچیا نہیں ساڑی توہین ہو جائے گی۔ ہن میں چودھریاں تے میں ہن نماز اپنی صحیح ایک عام 15,000 والے مولوی کون کڑا جڑا 8,000 روپیہ تنخواہ لیندا ہے، میں اودے کول نماز سیدھی کراواں، میری توہین ہو جائے گی۔ جڑا کاری جنہوں میں تنخواہ 1,000 روپیہ مہینہ جیبے چو دینا اودے کول میں نماز سیدھی کراواں، میرا دماغ خراب ہے، تیرا خراب ہے تے ہور کی ہے؟ تیرے دماغ کے خمار ہے، تیرے دماغ کے حسد تے بغض تکبر بڑے ہے۔ میرے محترم بھائیو اے اصول تے طریقہ تے قانون میرے محمد رسول اللہ دا نہیں صلی اللہ علیہ وسلم۔ غریب تے ماڑا کیوں نہیں؟ عالم یا قاری یا حافظ مولوی سکھ دے کول قرآن، سکھ پیغمبر دا فرمان، اسی اپنیاں نمازاں ڈنگیاں لے کے جانیاں نے قبراں وچ، ڈنگے سیدھے وضو لے کے جانے نا۔ اج وقت ہے، اج جے جان کے اسی اپنی اس کمی نو دور نہ کریے تے اسی اللہ دے بھی جرمدار آتے، اپنا بھی ساڑا کام خراب ہے۔ دعا کیجئے اللہ سانو سارے انو صحیح مانے اندر او گلہ منن دی توفیق دوے جڑیاں گلہ اللہ نے کہیاں نے تے نبی محترم رسول معظم جناب محمد رسول اللہ نے کہیاں نے صلی اللہ علیہ وسلم۔ توجہ رکھیے قرآن پاک دی ایک آیت دا حصہ میں تلاوت کیتا ہے، فرمایا اللہ نے فویل للمصلین، کی فرمایا فویل للمصلین، فرمایا ویل نمازیاں واسطے، ہلاکت نمازیاں واسطے۔ ہن تسی کہو کہ مولوی صاحب بڑی عجیب گل ہے بھی ویل بے نمازیاں واسطے ہونا چاہیے، ویل زور اثر مغرب چھڈن والے واسطے ہونا چاہیے، تے ویل نمازیاں واسطے کوئی گل سمجھ دے اندر نہیں آندی۔ اللہ فرماندے نے ہاں تسی اگلی آیت دا حصہ پڑھو گے تو انہوں آپے سارا چانن ہو جائے گا۔ ویل للمصلین الذین ہم عن صلاتہم ساہون، ویل اونا نمازیاں واسطے وے جڑے نماز پڑھ دے نے تے ضائع کر جاندے نے تے نماز سستی کر جاندے نے تے کمی کوتاہی کر جاندے نے۔ ہن کمیاں کوتاہیاں اج دے خطبہ اندر میں 13 کو اپنیاں تہاڈیاں جڑیاں غلطیاں نے ساڈیاں او میں ظاہر کردیاں نے، پریشان بھی نہیں ہونا، کوئی ایتھے وہابی کوئی سنی کوئی دیوبندی کسے اچے یا چودھری یا نمبردار کسے دی گل نہیں ہوندی، اے منبر مسلے تے پیغمبر دی گل ہے تے پیغمبر دی ہی گل میں تانوں سنانی ہے، ناراض نہیں ہونا۔ تو جو میرے ول کیجئے میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائے، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ
سبحان اے ایت دا حصہ میں اگے بھی خطبات جمعہ اندر کئی ایک خطبیاں دے اندر پڑھے آئے میرے سونے دا معنی ایک ہی ہے وما آتاکم الرسول فخذوہ لوگو اللہ تے رسول نے جس کام دا حکم دیتا ہے انہوں پکڑ لیجئے جتوں منع کیتا ہے منع ہو جائیے میرے سونے ہو نبی پاک دا میں فرمان تو انہوں اگے سنا لگا وہاں میرے نبی فرمان دینے صلو کما رأیتمونی اسلی اوے مومنو نماز انج پڑھیا کرو جمیں مینوں وردیاں وکھے آجے چودھریاں نماز انج پڑھ جمیں نبی پاک نے فرمایا مینوں پڑھدیاں دکھے ہے ہن اسی تے نبی پاک نو پڑھدیاں نہیں دیکھیا اسی تے نبی پاک دا زمانہ نہیں پایا ہن نماز پڑھ دے نبی پاک نے فرمایا مینوں ویکھیا جیوں جو نماز پڑھو نماز پڑھ دے ابو بکر نے ویکھیا عمر نے ویکھیا عبداللہ بن عمر بن عاص نے ویکھیا علی نے ویکھیا نبی دے صحابہ کون پوچھ لیندے میرے پیغمبر نے نماز پڑھیے تے کنج پڑھیے تے ساڈیاں نماز دے اندر کی غلطیاں نے یقین جانو نماز پڑھن دے بھی اصول تے قانون نے اج عدالت دے اندر جانا ہوئے تے اپنا جناب اسی جسم دا لباس ویکھنے اج عدالت دے اندر تاریخ تے جانا ہوئے اپنے جسم دیاں اداواں ویکھنے کدھر جج صاحب ناراض نہ ہو جان اسی طریقے او سن اے تے سپریم کورٹ عدالت نہیں ہے تے دنیا دی ہائی کورٹ عدالت نہیں اے تے رب دی عدالتی جتھے 5 وقت آکے رب دی حاضری لوانی ہے میرے پیغمبر فرماتے نے انہاں حاضری دے اندر کوئی غلطی تے کوئی کمی نہیں کرنی میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے نمبر تے ساڑی غلطی ہے دے نماز دے اندر اسی پورا لباس ہی کئی مسلمان پرا نہیں پاندے کئی جناب شرٹاں پا کے آ جان گے اور کئی اپنے بازو ننگے کر کے آ کے نماز پڑھن لگ جان گے نہ سنیو اللہ دے محبوب پیغمبر نے انہاں گلاں تو ان مسائل نو آگاہ کیتا ہے تے منع کیتا ہے آ کندے ننگے ہون دیو دی نماز نہیں جے ہوندی توجہ میرے ول تے اسی آپاں آ کے تے جناب آویں دوا دوا کے تے آ کے اللہ دے سامنے چل اللہ اکبر ایویں نماز نہیں دینے ہم نہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ میرے صحابہ ایک کپڑے اندر نماز نہیں پڑھنی 2 کپڑے اندر نماز پڑھنی ہے ٹھیک ہے جی صاحب بیٹھو 2 کپڑے اندر نماز پڑھ دیئے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا روایت ہوندی ہے بخاری مسلم دے اندر آپ نے فرمایا او میرے صحابہ تواڈے وچوں کوئی بندہ ایک کپڑے اندر نماز نہ پڑھے کوئی بندہ تواڈے وچوں کندے ننگے کر کے نماز نہ پڑھے میرے پیغمبر نے ایک خطا ہے کہ نہیں ہے بالکل ہے بے ساڈے اندر پائی بھی جانتی گے دعا کرو جی سونے سانو رب نے کپڑے دیتے نے جی سوٹ رب نے دیتے نے 5-5 ہزار دا سوٹ پا کے زندگی بسر کرنے والے مسلمانوں سانو چاہی داوے پورا لباس پا کے نماز پڑھی جائے پورے کپڑے پا کے نماز پڑھی جائے پورے ادب و احترام نال نماز پڑھی جائے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ تے ڈر جاؤ مومنو او کم نہ کریا کرو جدا حکم اللہ تے دے نبی بھی نہیں دیتا اگے تو جو فرمائے دوسری غلطی ساڈی او توجہ کرو تیڑی نماز اندر اسی کرنے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماندے نے من اسبالا ازارہ فی صلاتہ میرے پیغمبر فرماندے نے وہ جیڑا شخص اپنی نماز اندر تکبر دی وجہ تو شلوار ٹخنیاں تو نیچے کر دے تام تیبند نیچے کر کے نماز پڑھ دائے او دا اللہ دے نال تعلق ہی کوئی نہیں
فرمایا اس بندے دا کوئی تعلق نہیں جڑا بندہ ٹخنیاں تو تھلے کر کے شلوار نماز پڑھدا ہے اور پھر اے تے بڑا وڈا انج بھی جرم ہے نا کہ کلی نماز دے اندر ٹخنیاں تو شلوار حدیث بھی تھلے نہیں کرنی، ایک گل نہیں۔ میرے پیغمبر نے عام زندگی دے اندر بھی منع کیتا ہے ٹخنیاں تو تھلے شلوار کرنی کوئی نہیں۔ ٹخنیاں تو جن نے شلوار نیچے کی تھی انہیں میرے پیغمبر دی مخالفت کیتی ہے، نہیں سمجھ آتی۔ اگے میں ایک صحابی روایت پیش کراں تے حدیث بھی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماتے ہیں وہ آ کے میرے پیغمبر دے سامنے نماز پڑھن لگ گیا ہے تے آپ نے پتہ کی فرمایا اذهب فتوضا، نماز چھڑ دے دوبارہ وضو کر۔ صحیح ابو داؤد دی حدیث ہے، حالانکہ انہیں وضو کیتا ہے، بولو وضو، نبی پاک دے سامنے نماز پڑھ رہے، آپ فرماتے نے اوے نماز توڑ دوبارہ وضو کر، تیری نماز ہوندی کوئی نہیں تے ہے بھی کوئی نہیں، تو نماز صحیح پڑھی کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم نال او وضو کرن چلا گیا دوبارہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے ایک بندہ پوچھدا ہے اللہ دے نبی جی انہیں وضو بھی کیتا ہے صحیح نماز پڑھ رہا ہے، میرے محبوب پیغمبر جی انہوں کیوں نماز تڑوائی جے تے کیوں انہوں نماز پڑھن واسطے دوبارہ وضو کرم داکھے آ جائے؟ تے میرے پیغمبر فرماندے نے او میرے صحابی تینوں پتہ نہیں اے بندہ اپنا تہمد لٹکا کے تے اپنی شلوار ٹخنیاں تو نیچے کر کے نماز پڑھ رہا سی، تے جڑا بندہ ٹخنیاں تو شلوار نیچے کر کے نماز پڑھدا ہے او دی نماز ہوندی کوئی نہیں۔ وابی بریلوی سنی نہیں معاملہ، گل سونے نبی دیئے یاد رکھیے جے گل انج دی کرو تے لوگ کہن گے بھابی ہے نا، اے بھابی مولوی انج کہ نا سونے بھابی سنی بندی دی گل کوئی نہیں۔ جڑا بندہ شلوار ٹخنیاں تو نیچے کر کے نماز پڑھے یا نماز تو بعد چلے پھرے انہیں اہل سنت ہون دا حق ادا نہیں کیتا، انہیں اہل حدیث ہون دا حق ادا نہیں کیتا، بلکہ انہیں میرے پیغمبر دی مخالفت بھی کیتی ہے تے میرے پیغمبر دی حدیث دا مذاق بھی اڑایا ہے۔ اللہ جاندا تھے کئیاں بندیاں نو کہیے نا آپ پیغمبر دی حدیث ہے ٹخنیاں تو اوپر کر کے سلوار رکھنی ہے، میرے پیغمبر نے فرمایا ہے جڑا بندہ انج نہیں کردا او دا اللہ نال تعلق ہی کوئی نہیں، او دا اللہ دے نال لا تعلقی دا اعلان ہے۔ میرے پیغمبر دی زبان نے کہہ دیتا ہے او سونےو آؤ میرے پیغمبر دا یار سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جناب حملہ ہویا زخمی ہوئے نے، ایک بندہ پتہ لین واسطے آیا ہے تے آکے کہندا حضرت جی کی حال ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لیا تے جان لگا تے حضرت عمر فاروق نے او دے پیراں وال ویکھے آئے تے او دی شلوار نہ ٹخنیاں تو تھلے سی تے حضرت عمر فاروق دیاں تڑیاں بار پیاں نے، زخمی حالت اندر حدیث نال کنا پیار عمر دا فرماندے نے اللہ دے بندے شلوار ٹخنیاں تو اوپر کر لے، اے دے دو فائدے ہون گے، ایک تے تیری شلوار گندگی تو بچ جائے گی، دوسرا نبی پاک دی سنت عمل ہو جائے گا۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ آؤ پھر عورتاں واسطے بھی میرے پیغمبر نے حکم دیتا ہے جڑے کم مردانو میرے پیغمبر نے آکھے نے اوہی کم میرے پیغمبر نے عورتانو کہنے توجہ میرے وال اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرمایا لا یقبل اللہ صلاۃ حائض الا بخمار، فرمایا کسے بالغ عورت دی نماز قبول نہیں ہوندی مگر اس عورت دی قبول ہوندی ہے جڑی سر تے کپڑا لے کے نماز پڑھ دی ہے۔
تے کئی ساڑیاں ماواں بہنا وال کھلے ہونگے نماز نہیں دنگیاں نا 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 میری ماں بہن میرے پیغمبر دی حدیث ہے ایسی عورت دی نماز قبول نہیں جڑی عورت وال کھلے چھڑ کے نماز پڑھے بلکہ نبی پاک نے فرمایا عورت نو چاہیے اپنی گہرائی اندر چلی جائے اپنے پردے اندر چلی جائے جنہ ہو سکتا ہے گہرائی پردے اندر میرے پیغمبر نے فرمایا جات کے نماز پڑھو میرے محبوب پیغمبر نے فرمایا عورت دی اس دی نماز قبول ہے جڑی پردہ اوڑ کے نماز پڑھ دیئے آؤ اگے اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چوتھی خطا چوتھی غلطی دی نشاندہی کی تھی ہے میرے پیغمبر فرماتے نے ایسی جگہ تے بھی کوئی فرض نماز ہو دے کوئی نفل نماز ہو دے وہ قبول نہیں کیڑی جگہ تے قبول نہیں فرمایا جس جگہ تے تصویر ہوئے نبی پاک نے فرمایا جس گھر اندر جتھے تصویر ہوندی اتھے نماز ہوندی غلطی ہے کہ نہیں ہے اور کوئی نہ ہوئے تے پیر عبدالقادر جلانی دی اس بی بی نال تصویر لائی رب دا ولی بے پردہ سی بی بیاں ویندا سی اس ظالم نے بدماش نے اللہ دا ولی بھی نہیں چھڈیا میرے پیغمبر نے فرمایا جس گھر دے اندر تصویر ہے جس جگہ تے اتھے نماز ہوندی کوئی نہیں نبی پاک نے فرمایا تے ساڑیاں جانا بچیاں نے اس گناہ تو اس غلطی تو اب موبائل ہی دیکھ لو چلو یہ ٹھیک ہے جناب اجماع کہ اے موبائل تصویر جڑی ہو کڈو تے سامنے آ جاندی باہر کڈو پھر بند کرو تے غائب ہو جاندی تے جڑیاں آپ پرنٹ شدہ تصویراں نے نا اے تے 24 گھنٹے ساڈے سامنے رہندیاں نے نا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آؤ میں تانوں حدیث سناواں ایویں گل نہیں کیتی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالی فرماتے نے اما عائشہ دے کول اللہ دے محبوب پیغمبر نے سلام وقت گزار دینے جدو ہم عائشہ رضی اللہ تعالی دے گھر دے اندر میرے پیغمبر موجود ہوندے میرے پیغمبر گھر دے اندر بھی نماز پڑھیا کردے سن ایک اون دی رنگین چادر پردے والی چادر ہم عائشہ صدیقہ نے ایک گھر دے کونے اندر لٹکائی ہے تے میرے پیغمبر کی فرماندے نے کہ آپ نے فرمایا امیلی انی وَإِنَّهُ لَا يَزَالِ التصویر آپ نے فرمایا عائشہ یہ کرنا اے کپڑا اتار دے ان دے اتے چاند تصویران نے جڑیاں نماز دے اندر خلل پاندیاں نے میرے سامنے بار بار آ جاندیاں نے میرے پیغمبر نے عائشہ کولوں لباس کپڑا اتاریا جن دے اتے نقشے سن جن دے اتے تصویراں سن میرے پیغمبر نے سختی نال عائشہ صدیقہ نو اتارن دا کیا ہن پتہ چلیا تصویر والی جگہ تے نماز نہیں ہوندی چاہے وہ کمرہ ہوئے یا مسجد دے اندر ہن تے مسجد نو اللہ کیتی معاف مسجد نو مولویاں نے ساڈے پیراں نے معاف نہیں نہ کیتا مسجداں اندر جناب بڑے بڑے پیراں دے جناب بڑے بڑے پرچے تے بڑیاں بڑیاں تصویراں بڑیاں کر کے لائیاں ہوندیاں نے نا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ اگے سن لو روایت ہوندی ہے صحیح مسلم دے اندر آپ فرماتے نے لا تدخل الملائکۃ بیتا فیہ سورۃ روایت میرے پیغمبر دی صحیح مسلم دے اندر میرے نبی فرماندے نے اس گھر دے اندر رحمت دا فرشتہ ہی نہیں بڑھدا جس گھر دے اندر تصویر ہوندی ہے یہ تے کام بڑا پرانا ہو گیا نا اگے تے تصویراں تو بڑا اسی علماء بھی روک دے ساتھ ہون اسی آپ ہی شکار ہو گئے ہیں تصویراں دا اے حدیثاں کدھر جان گیاں سونے ہو پیغمبر دے فرمان کدھر جان گے نبی پاک دی صحیح مسلم دی حدیث ہے آپ فرماندے نے اس گھر دے اندر رحمت دا فرشتہ نہیں ہوندا جتے تصویراں ہون تصویر پاویں مولوی دی ہوے تصویر پاویں پیر دی ہوے بولو تصویر جدی مردی ہو دے میرے پیغمبر فرماندے نے اتھے رحمت دا فرشتہ نہیں آندا اور اتھے نماز تے ہونا دور دی گالے رحمت آئے گی تیرے تے فضل ہوئے گا نا کوئی بندہ جانتا ہے میرے تے فضل نہ ہوئے میرے محترم بھائیو آج تو بعد وعدہ کیجئے انشاءاللہ تصویرہ لا کے تے ردی چ سٹ دینیاں نے کہو انشاءاللہ سٹنیاں نے نا
یا پھر پیغمبر دی اسی گل من لئیے تے یا کلمہ چھڑ دئیے گل تے سول دیئے نا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ سبحان اللہ لوگو ڈر جاؤ کم نہ کریا کرو جدا حکم اللہ تے او دے نبی نے نہیں دیتا آؤ ایک اور بڑی وڈی خطا جے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نال میں ایک حدیث بھی پڑھی جاواں او غلطیاں کمیاں دی نشاندہی بھی آپاں کر دے جائیے بعض لوگ قبراں والیاں مسیتاں اندر نماز پڑھن لگ جاندے نے قبراں دے اُتے نماز پڑھن لگ جاندے نے میں اللہ جاندہ ہے اپنی اکھانال مسلماناں نو ویکھیا ہے جڑے نماز پڑھتے نے تے قبراں دے وال منہ کر کے نماز پڑھتے نے میرے محبوب پیغمبر کو پوچھ لیے نا حضرت جندب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میرے پیغمبر وفات تو 5 دن پہلا فرماندے نے میں اپنے نبی کو حدیث سنی ہے الا وَإِنَّ مَنْ كَانَ قَبْلَكُمْ كَانُوا يَتَّخِذُونَ قُبُورَ أَنْبِيَائِهِمْ مساجدہ الا فلا تتخذوا قبور مساجدہ فإنی انہاکم عن ذالکا حضرت جندب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میرے پیغمبر 5 دن بعد گل کرن تو بعد فوت ہوئے نے صلی اللہ علیہ وسلم میں اپنے نبی دی زبان وچ سنے ہیں میرے نبی فرماندے نے حضرت جندب فرماندے نے آپ نے فرمایا خبردار الا خبردار خبردار اور لوگی جڑے انبیاء دیاں قبراں نو تواڈے تو پہلا سجدہ گاہ تے قبراں نو مسجداں بنا لیندے سن تے میں تانوں اللہ دا نبی انہاں سجدیاں گاہواں تو قبراں تے نمازاں پڑھن تو اور قبراں تے مسجداں بنان تو منع کرنا وا تسی منع ہو جایا جے میرے صحابہ کم نہ کریا جے اور میرے نبی دی اگلی حدیث فرمایا فلا تجلسوا علی القبور ولا تصلی علیہا میرے نبی نے فرمایا اوے لوگو امت محمدیہ دے وچوں کوئی بندہ قبراں دا مجاور بن کے بھی نہ بوے تے قبراں تے سجدے بھی نہ کرے تے قبراں دے وچ مسیتاں بھی بڑیاں نے کہ نہیں بڑیاں محکمہ اوقاف نو پیغام پیغمبر دی حدیث دا اور چلو ہور کچھ نہیں جے کر سکدے اپنی گورنمنٹ نو کم از کم سسی اینا تے پیغام دے سکنے ہیں نا پیغمبر دی حدیث پڑھو ولا تجلسوا علی القبور فرمایا قبر اتے مسلمان کسے بیٹھنا کوئی سے نو کوئی اجازت نہیں میرے پیغمبر نے قبراں اتے جناب منع کیتا ہے بیٹھن تو اور پھر اہل سنت صدان والے او سنیو ایسیاں مسجداں بھریاں پیاں نے قبراں جنہ مسجداں اندر قبراں بھی نے زور بھی پڑی جاندی ہے اثر مغرب عشاء اوے قبر والی مسجد دے وچ بولو نماز ہوندی قبر والی مسجد اندر نماز نہیں میرے پیغمبر نے قبرستان اندر نماز پڑھن تو منع کیتا ہے میرے محبوب پیغمبر نے نماز پھر کیوں بچایا کہ قوم شرک تو بچ جائے قوم بدعت تو بچ جائے یقین جانو آج پاکستانیاں کو نبی پاک دے جوتے مبارک بھی آ گئے آج پاکستانیاں کو نبی پاک دی جناب فلاں چیز بھی آ گئی فلاں بھی آ گئی یہ سارا کچھ جھوٹ دا پلندہ وے میرے محبوب پیغمبر دی ایک ایک چیز اللہ نے محفوظ کیتی ہے آج کسے دے کول پیغمبر دی کوئی چیز بھی موجود نہیں سب کچھ جھوٹ دا پلندہ وے میرے محبوب علیہ السلام سمیت اور یقیناً اللہ نے پیغمبر دی قبر نو سلامت رکھنا سی اور میرے نبی نے دعا کیتی سی اللہم لا تجل قبری عیدن یا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی یقین جانو اگر اے اللہ دی توفیق نہ توحید پرستاں کو پیغمبر دی جناب قبر دی حفاظت دا ذمہ نہ ہوندا اج دے ساڈے پاکستانی مشرک مٹی وچ چٹ کے کھا گئے ہوندے سونےو گل اے میرے پیغمبر فرماندے نے جتھے قبر ہووے اوتھے نماز کو نہیں ہوندی جتھے قبر ہووے اوتھے نماز نہیں ہوندی آؤ
आओ सोनियो कि मैं इख्तलाफ दे मामले अंदर गल नहीं कर रहा, मैं पैगंबर दी हदीस नूं सामने रख रहा वा। वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह। एक हिंदू कहंदा मुसलमानां ते साडे पाक साडे हिंदुआं ते बिल्कुल फर्क ही कोई नहीं, असी पूजने आ बुत्तां नूं जोड़े हाथ नाल कढ़ने आ, असी उन्हां बुत्तां नूं पूजने आ ते मुसलमान मुर्दियां नूं पूजदे ने। मुसलमान मुर्दियां नूं पूजदे ने, जदों मर जांदे ने बंदा लम्मा पा के मिट्टी च दब के ते उहनूं पूजदे ने, ते असी अपनियां मूर्तियां बना के पूज लैंदे ते किहड़ा वड्डा आपां गुनाह कर बैठे आ। दुआ करो अल्लाह पाक पाकिस्तानी कौम नूं शिरक तो बचा लवे, आमीन कह दिओ। यकीन जानो पाकिस्तान दा कोई महल्ला भी शिरक तो बचया कोई नहीं, कोई महल्ला भी बिदत तो बचया कोई नहीं। मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन चीज तो अल्लाह दे पैगंबर ने जे मना कीता ते क्यों कीता है? जिस शिरक जिस कबर जिस जनाब जमीन ते जिस जमीन ते खित्ते ते शिरक कीता जांदा है, गैरुल्लाह नूं सजदा कीता जांदा है, उस जमीन दा खित्ता भी मनूस हो जांदा है। यकीन जानो हुण मेरे महबूब पैगंबर लिखे सलातो सलाम दी जिंदगी पढ़ के वेख लो, किसे सहाबी ने कबर नूं पूजया, अबू बकर ने जनाबे अली मेरे पैगंबर दी कबर नूं सजदा नहीं कीता, हजरत सैयदना उमर फारूक ने हजरत नबी पाक नूं ते अबू बकर दी कबर नूं सजदा नहीं कीता, सैयदना अलीउल मुर्तजा ने मेरे पैगंबर दी कबर नूं सजदा नहीं कीता ते मेरे पैगंबर दी कबर ते चढ़ावा नहीं चढ़ाया। जदों जनाबे सैयदना अलीउल मुर्तजा भी चले गए और जो खुलाफाए अरबा दीयां कबरां भी मौजूद ने, मेरे नबी दी कबर भी मौजूद है। और दसो दसो कबरां नूं पूजण वालिओ मैं तुहानूं पुछना चाहना, अगर कबरां नूं सजदे जायज़ ने फिर अबू बकर ने मेरे नबी दी कबर नूं सजदा क्यों नहीं कीता? फिर जनाब उमर ने मेरे नबी दी कबर नूं सजदा क्यों नहीं कीता? हाय हाय हाय, पूरे पाकिस्तान दे एक दरबार पेश कर दे, एक दरबार पेश कर दे जिथे अल्लाह तो इलावा सजदा ना कीता जांदा होए। मौलवी कहंदे ने जनाब असीं ते इन्हां नूं मना करने आ, जदों दिल दे विच आप ही खोट होवे ते कौम किवें मना हो सकदी है? आओ मेरे महबूब पैगंबर ने अगली गलती दिन शाम तई कीती है। असीं जनाब नमाज विच छेती भी कर जांदे आ और नमाज फिर जनाब बाल भरा साडे बड़ी अजीबो गरीब तरीके नाल पढ़नगे और मेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया जगह नहीं महसूस करनी, बाल भरा ना तहज्जुद दे वक्त आके मसीते ते जगह मान लैंदे ने, उत्थे जनाब रुमाल रख देणगे ना। मेरे पैगंबर ने जगह महसूस करन तो मना कीता है, बस हाँ मेरी जगह ते थे मैं नमाज पढ़नी, थे और कोई नमाज नहीं पढ़ सकता ना। मेरे महबूब पैगंबर ने ना चीज़ों तो भी मना कीता है। हजरत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सहाबी हजरत अब्दुर्रहमान रज़ी अल्लाह तआला बयान फरमाते ने नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी ने तीन गल्लां तो मना कीता है। तीन गल्लां तो मैनू पहली गल केड़ी है? मेरे नबी फरमाते ने कव्वियां वांग ठूंगे मार के सजदे ना करो। जिवें कव्वा जमीन ते ठूंगे मारदा ना तो जो मेरे इंज सजदे ना करो। नमाज दा मजाक ना बढ़ाओ मुसलमानों। आ साडे तबलीगी भरा वेख लो, आप सारे तबलीग ते चले आ, ना तबलीग दा ते नमाज दा फड़ के सत्या नाश कर देंदे ने, पैगंबर दी हदीस दा मजाक उड़ा के रख देंदे ने। इंज पढ़ी अल्लाहु अकबर, हले अल्लाहु अकबर अल्लाह जानदा। फातिहा सी मैं ते पूरी फातिहा भी नहीं पढ़ी ते एक जनाब मौलवी साहब ने चारे नमाज़ां दियां रखतां फट्टे ला के परां कर दियां। लो जी आ नमाज पई है। यकीन जानो जे नमाज पैगंबर दी सुन्नत दे मुताबिक पढ़ी जावे ते इंज नमाज पढ़ी जांदी, बोलो पढ़ी जांदी। फातिहा भी पढ़नी, अल्लाहुम्मा बाइद बैनिया सुभानक अल्लाहुम्मा पढ़ना है, सुभानक अल्लाह वाबे हमदिका ते अगे कोई सूरत भी पढ़नी है। टाइम ते फिर लगदा ही लगदा है। और जदों सुन्नत नूं छड्डिए ते हदीस दा मजाक उड़ाइए फिर अल्लाह जलील करके रखदा जे जलील। मेरे पैगंबर ने फरमाया ओए मुसलमानों कव्वे दी टावा करा, ठूंके मार मार के जल्दी जल्दी सजदे ना करो। और दूसरे नंबर ते मेरे नबी फरमाते ने दरिंदियां दी तरह, तवज्जो तवज्जो, दरिंदियां दी तरह अपने बाजू बिछा के नमाज ना पढ़ो।
نبی پاک فرماندے نے درندیاں دی طرح انج بازو بچھا کے سجدہ نہیں کرنا ہے. دیکھو نا کئی پا ایتھے جناب نبی علیہ السلام نے انج فرمایا. آپ فرماندے اللہ اکبر آ دونوں تلیاں نیچے لگا دیو تے اے کونیاں چوک کے رکھنیاں نے. اے کونیاں سونےو بولو بزرگو ویکھو ویکھدے پے ہو نا. نبی پاک نے فرمایا اللہ تے کئی پراگ اے کونیاں بھی تھلے لا دیندے نے. نا میرے پیغمبر فرماندے نے درندیاں دی طرح میرے نبی نے مثال ویکھ لو کنی سخت مثال دیتی ہے. آپ نے فرمایا اس طرح کر کے سجدے نہ کرو. اور تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا مسجد کے اندر کوئی خاص جگہ کر کے نماز پڑھنی کوئی نہیں. مسجد اندر خاص جگہ نہیں کرنی, بس ایتھے رکوع کرنا ہے. عام امام دے سامنے 5 نمازاں ایتھے ہی پڑھنیاں نے, کدھر ہور کوئی کھڑے آؤ کہ نماز نہیں پڑھنی. میرے پیغمبر علیہ السلام نے انہاں چیزاں تو منع کیتا ہے اور پھر ایک جگہ تے مخصوص کر کے نماز پڑھن تو منع کیتا ہے. اور 7ویں غلطی میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز پڑھنی ہے تے اگے سوترا رکھ کے پڑھنی ہے. سوترے دا پتہ کیوں جی؟ سوترا کینوں کہندے بھراو بولو نا, سوترا کینوں کہندے نے؟ کئی بھرا جان کے 5 صفاں چھڈ کے نا, جان کے ادھر میرے ویکھیا دے دھیان میرے جان کے نماز 5 صفاں چھڈ کے تے پچھلی صف کے کھلو کے اللہ اکبر نماز نہیں. انج ہوندا نا مولوی صاحب, یا تے اس بھرا نو عقل نہیں, جے عقل ہے تے پھر گمانڈے تے پھر جان کے انج کرن دے. اپنی بھی نماز خراب کردا ہے, جڑا اگوں لنگ جاندا ہے گناہ او دے سر تے بھی ہے. میرے پیغمبر نے فرمایا سترہ رکھ کے نماز پڑھنی ہے, سترہ رکھ کے. لاہوریو تکبیر مسجد چان والے ہو, سمیع اللہ ساجد تانوں مسائل اللہ دی توفیق نال پڑھ کے آندا تے تبلیغ اللہ دی توفیق نال دین دا ایک دائی ہون دے ناتے ہر جمعے حقا دیندا تے کرنا وا. مینوں بھی آندیاں نے نعتاں, مینوں بھی آندے نے شعر, مینوں بھی بڑیاں جناب جشیلیاں پھرتیلیاں تقریراں آندیاں نے, لیکن میں اپنے آپ نو مجرم سمجھنا. اللہ دی قسم میں جے وقت ضائع کرا تہاڈا جمعے دے اندر جناب ادھر 4 شعر ادھر دے پڑھ 4 ادھر دے پڑھ, میں کسی علماء دی توہین نہیں کر رہا. اللہ دی قسم دے مسائل میں سمجھان واسطے اللہ نے جے میں نے توفیق دیتی تے میں نہ سمجھاواں. جے قدیم دے مبلغ دا اللہ نے ذمہ لگایا بے او منبر تے آ کے قوم نو نہ دسو او پھر مجرم خطیب ہویا کہ نہ ہویا نا. جڑا 8-10 سال مدرسے پڑھ کے بھی اللہ دا دین نہ دسے, قوم دی کم از کم نماز ہی نہ سدھی ہو سکے, اس خطیب دا بھی پھر اللہ ہی حافظ ہے. کم از کم ساڈی نماز تے سدھی ہونی چاہیے. وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ. لوگو ڈر جاؤ, او کم نہ کریا کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے اللہ دے نبی بھی نہیں دیتا. آج موضوع خشک شروع ہے نا, خشک, کیونکہ نماز دا موضوع ہے نا, نماز سیدھی پدری ہون رہی ہے. میرے مصطفیٰ فرماندے نے اگے آجو اگے سترہ رکھ کے نماز پڑھنی. بولو کی رکھ کے؟ سترہ رکھ کے. ہونا دی سنو, میرے محبوب پیغمبر حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں اللہ دے پیغمبر کو سنے ہے تو آٹے وچوں کوئی بندہ سترے تو بغیر نماز نہ پڑھے. روایت مسلم دے اندر تسی سترے دے وال جناب اپنی سمت کر کے کعبے وال سترہ رکھ کے نماز پڑھنی ہے. تے جا بندہ اگوں گزردہ ہے سترے دے جناب اگوں گزردہ ہے, سترہ رکھن دے باوجود سترے نو ضائع کر کے کوئی سترے نو گرا کے گزر جائے, یا پھر تسی سترہ نہیں رکھیا تو اڈی نماز دے اگوں کو بندہ گزر گیا ہے تے انہوں روکو انہوں ٹوکو دوران نماز, ان دے نال لڑائی کرو جھگڑا کرو. اے نہیں کہ دا سر پڑھ دے نہیں, بلکہ میرے پیغمبر نے فرمایا
दसन दा मकसद की है, जे तुसी नमाज पढ़ रहे हो, कोई बंदा को बच्चा गुजरदा पिया उन्होंने हाथ नाल रोक दियो। मेरे पैगंबर फरमाते ने अगर नहीं रुकदा ओदे नाल सख्ती कर सकते हो ते नमाज दे अंदर सख्ती भी करो, क्योंकि ओदे नाल शैतान है जिहड़ा वेंदया पिया भी अगों तुहाडे लंघदा पिया भी नमाज पढ़दा पिया ते फिर भी लंघण दिया ना। मेरे सोहणियो, मेरे महबूब पैगंबर लिखे सलातो सलाम ने फरमाया ये सारियां चीज़ां मेरे नबी ने मेरे तुहाडे तक दसियां ने। वमा आताकुमुर रसूलो फाखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह वत्तकुल्लाह वत्तकुल्लाह। लोगो डर जाओ, डर जाओ, डर जाओ, काम ना करो जिदा हुक्म अल्लाह भी नहीं दिता ते ओदे नबी भी दिता। अगे 8वीं एक खता है साड़ी, 8वीं ध्यान रवे मेरे वाल, सोना नहीं इधर मेरे वाल। मेरे पैगंबर फरमाते ने जदों नमाज शुरू करनी है किवें शुरू करने आ, 4 रकात नमाज जोर, हैं जी 4 रकात नमाज जो जोर, पीछे से इमाम दे तरफ काबा शरीफ, 2 एसियां थले, उत्ते कलीना दे अल्लाह अकबर। इंज हुंदा कि नहीं साडे मुसलमान च करदे ने कि नहीं? और मुसलमान भाइयों मैं अल्लाह दी कसम किसी मुसलमान दी दिल आजारी नहीं कर रहा मौलाना हारून साहब, बल्कि ज़ेन इस्लाह दाइए, ज़ेन तरबियत दाइए। मैं ते अगे कदी किसी तफरके की गल नहीं की ते मैनू की जरूरत है एक दूसरे ने लड़ाण दी। मेरे पैगंबर ने फरमाया नीयत दिल दा नाम है, नीयत दिल दा नाम है। उर्दू नीयत नहीं करनी, उर्दू नीयत नहीं करनी, क्योंकि कुल्लो बिदातिन जलाला व कुल्लो जलालतिन फिन्नार। जड़ा बंदा उर्दू नीयत करे भावें देवबंदी करे, उर्दू नीयत बोल के करे कि मैं जोर पढ़ना पिया, असर पढ़ना पिया, जिन्हें उर्दू नीयत की है उन्हें मेरे नबी दी नाफरमानी की है। उर्दू नीयत करने वाला बिदत कर गया, उन्हें सवाब की खटना वो ते बिदती हो गया, ते बिदती बंदे नु अल्लाह तौबा दी भी तौफीक नहीं देंदा। ओ मेरे हनफी भरावो सुन लो, रब दा वास्ता जे किधरे नमाज़ां क़यामत नु जाया ना कर बिया जे, किधरे क़यामत नु रुकू जाया ना कर बिया जे, किधरे क़यामत नु अपने सजदे जाया ना करा लिया जे। आओ आओ जोर पढ़नी है ते नीयत करन दी जरूरत है, ते नीयत किंज करनी है। मेरे पैगंबर फरमाते ने जदों बंदा घरों चल पैंदा मस्जिद वाल ते नीयत हो जाती है। नीयत उदों ही दिल दा नाम है, नीयत दिल दे इरादे दा नाम है। मेरे महबूब पैगंबर पूरी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते फिर ए वे के किसे नीयत 4 इमामा ने भी नहीं की। इमाम अबू हनीफा भी नीयत बोल के नहीं की, इमाम शाफी नहीं की, इमाम मालिक नहीं की, इमाम अबू हनीफा भी नहीं की थी, जनाबे सिद्दीक ने बोल के नीयत नहीं की थी। अगर बोल के नीयत करना सवाब दा काम है ना, जिथे मेरे पैगंबर ने ओए पूरी अरबी दी नमाज दस दी है, सहाबा ने पहुंचा दी है, मेरे तेरे तक आ गई है, ते की ख्याल है 4 बोल नबी पाक भुल गया सन माज अल्लाह। ते इथों साबित हुंदा है जिहड़ा बंदा अरबी जिहड़ा बंदा बोल के नीयत करदा है, या ते मन के ए पैगंबर ने काम नहीं कीता, या फिर मन असी अपनी कोल मर्जी नाल कर रहे ते फिर तू साबित ए कीता ना ए नीयत मैं उर्दू दे अंदर या पंजाबी दे अंदर बोल के इस वजह तो कर रहा वा। ए ओ नेकी है जिहड़ी नेकी नबी पाक भुल गए सन, जिहड़ी नेकी करना नबी पाक भुल गए सन, ओ मैं नबी पाक दा मुहिब कर रहा वा। मैं अहले सुन्नत अहले हदीस कर रहा या दियो अल्लाह दे फजल नाल सानू ते अल्लाह ने इहो जी एक गंदी तौफीक दी कोई नहीं। सानू ते अल्लाह ने बिदत भी बचाया, अहले सुन्नत नूं ते अहले हदीस नूं अल्लाह ने बोलो शिरक तो भी बचाया। आओ आओ मैं दसा जनाब नीयत हुण पैगंबर हुण वेखो ना, फिर नमाज शुरू करनी है ते कित्थों करनी है? सैयदना मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ौजा मोहतरमा अम्मा आयशा ने मेरे तेरे नबी नूं नमाज पढ़दियां वेखिया है। आ मां जी कोलों पुछिए मेरे पैगंबर ने किंज नमाज शुरू की है, 2 रकात कह के या 4 रकात कह के या फिर किसी होर जुमले ते नमाज शुरू की है?
اما فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے نماز شروع کی تھی یستفتح الصلاۃ بالتکبیر میرے نبی نے اللہ اکبر کر کے نماز شروع کی تھی کنج کر کے شروع کی تھی اللہ اکبر میرے پیغمبر نماز دا افتتاح اللہ اکبر تو کریا کرتے سن ہن اگے شروع کرو پیغمبر لکھے سلام دی اگلی حدیث سنو تے میں سناواں تے یاد کر لیجئے نویں غلطی کی ہے او سونےو میں تفرقے دا پیغام نہیں دے رہا اللہ واسطے سمیع اللہ ساجد دے فتوی نہ لایا جے کہ میں منبر تے کھلو کے کسے جناب فرقے دی تے کسے دین دے کسے جناب بن والے فرقے دی جماعت دی تبلیغ کر رہا کسے مسلک دی تبلیغ کر رہا نا میں اللہ دے قرآن دی تبلیغ کر رہا ہاں پیغمبر دے فرمان دی تبلیغ کر رہا ہاں کیونکہ میرا موقف کی ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ سبحان اللہ آؤ نویں غلطی کی ہے ساڑھے پرا جناب کر دیاں گل گسا دے نہیں کرو کہ میں رک گیا حاجی صاحب بھی ویندے بیان میں رک گیا بہرحال گل آئی ہے قرآن دی حدیث دی گل ہے اللہ دی قسم میں اگے کہنا میں میرے بھرا گسا کرنگے لیکن میں گسا تسی کرو تے پاویں نہ کرو مینوں کوئی ٹینشن نہیں میں گل محمد دی کر رہا ہوں صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی حدیث ہے آپ فرماتے ہیں حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے صلیت مع رسول اللہ تو جو میرے وال صلیت مع رسول اللہ فبضع یدہ الیمنا علی یدہ الیسرا علی صدرہی سبحان اللہ میرے پیغمبر نے حضرت وائل بن حجر فرماندے نے میں پیغمبر علیہ السلام نو نماز پڑھ دیاں وکھیا میرے پیغمبر نے کھبا ہاتھ تھلے رکھے آئے کھبا ہاتھ تھلے رکھے ہے فوضع یدہ الیمنا میرے پیغمبر نے سجا ہاتھ اتے رکھے آئے تے کتے رکھے آئے علی صدرہی کتے رکھے ہے کتے رہے صدر کنوں کہندے نے جے حدیث نہ ہوئے تے میں قیامت والے دن تو اڈا مجرم جے پیغمبر دی حدیث ہوئے پیغمبر دا فرمان ہوئے تے سچ میں دسنا پیا تکبیر مسجد ممبر تو جے آج دا مسلمان تو اڈے وچ کو بیٹھا نہ مننے ہاتھ میرا ہوئے گا گریبان پونتا ہوئے گا قیامت نو میرے پیغمبر نے اپنا سجا ہاتھ اوپر رکھے آئے تے کھبا میں لکھ کے آئے میرے کو حوالہ لے لیا جو میرے محبوب پیغمبر دی سعید بن خزیمہ دی حدیث ہے کھبا ہاتھ سلے سجا اتے تے میرے پیغمبر نے اللہ صدر ہی سینے اتے رکھے ہے بعض ساڑھے برا جناب ناف دے اتے ہاتھ بندے نے بعض برا جناب ہاتھ بنن کے پیٹ تے یا اس تو بھی نیچے ایتھے ہاتھ بننا یا اس تو نیچے بننا میں اللہ دی قسم اٹھا کے کہنا مینوں موت والے کلمہ نصیب نہ ہوئے میرے نبی نے پوری زندگی ایتھے جناب پیٹ دے اتے ہاتھ بن کے نماز نہیں پڑھی میرے پیغمبر نے کدی ناف اتے ہاتھ بن کے 63 سالہ 4 دن دی زندگی اندر جدو نمازہ دی فرضیت ہوئی ہے اس کو بعد کوئی اجدہ مولوی ثابت کرے میں 5 لاکھ روپیہ دما اپنی جیب تو دما گا جڑا ثابت کرے پیغمبر نے ناف دے تھلے ہاتھ بن کے نماز پڑھی گے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ ساڑھے مسلمان اندر غلطی ہے اللہ جاندا ہے ایویں دی گل کریے تے وابی کہن لگ پیندے نے اللہ جاندا ہے پیغمبر دی حدیث دی اج بہت بڑی پیغمبر دی حدیث دی نافرمانی ہو رہی ہے پیغمبر دی حدیث دی بڑی بے ادبی ہو رہی
رہی ہے جے انج کہیے تے کہندے نے تسی بھابی ہو تے تاں سینے دیاں پیاں گلاں کردے جے نا سونےو میں اللہ دی قسم بار بار اٹھا کے تانوں یقین دوان واسطے گل کر رہا ہاں میرے نبی نے پوری زندگی سینے تے ہاتھ بننے نے اور رب دا واسطہ جے اہل سنت بھی صداندے ہو ہاتھ جناب ایتھے پا تھلے والے بارڈر تے بندے ہو ہاں پیغمبر دی حدیث دی مخالفت کردے ہو او پیغمبر دی حدیث دے مخالف چلدے ہو دسو قیامت نو کیڑا منہ لے کے پیغمبر دے حوض کوثر تے جاؤ گے آؤ آؤ اگے میں جناب 10ویں غلطی دی نشاندہی کر دیا میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا روایت حضرت انس بن مالک فرماندے نے میرے نبی فرماندے نے ما بال اقوام لوکاں نو کی بن گیا نماز بھی پڑھدے نے تے چہرہ اتاں ویکھدے نے میرے نبی فرماندے نے لوکاں نو کی بن گیا نماز پڑھدے نے تے منہ نماز وچ اتاں نو کر لیندے نے ساڈے وچ بھی غلطی بھراواں دی ہوندی ہے نا کئی جناب ادھر میرے ول ویکھو نماز پڑھدے نے تے منہ اتاں نو کر لیندے نے انج کردے کردے جناب کدی ادھر ویکھ تے کدی انج ہوندا ہے کہ نہیں ہوندا اسی نماز نیتی ہوندی اللہ اکبر تے کئی انج ویکھن لگ پیندے نے کئی کھبے ویکھن لگ پیندے نے کئی سجے ویکھدے نماز پڑھدیاں رکوع کردے نے تے نال دیاں دا رکوع ویندے نے دا ٹھیک ہے تو اپنا مر تو اپنا ویکھ او تینوں اللہ ہدایت دے پیغمبر نے فرمایا نماز دے وچ سجے کھبنے ویکھنا کوئی نہیں بولو سجے کھبے ویکھنا اے غلطی ہے کہ کوئی نہ سنیو میرے محبوب پیغمبر نے فرمایا ما بال اقوام او لوکاں نو کی بن گیا نمازاں اندر اسماناں ول ویکھدے نے نماز دے اندر سجے کھبے ویکھدے نے پھر میرے پیغمبر نے ہوئے تکبیر مسجد والیو لاہوریو او تکبیر مسجد اندر آ کے رب دا دین سننے والو میرے پیغمبر نے سو اگے بڑی سخت گل کیتی جے او سنو گے تے جناب بندیاں تے ساڈے رونگٹے کھڑے ہو جان گے میرے نبی فرماندے نے اگر ویکھن تو سجے کھبے باز نہ آئے نماز دے اندر قریب وے کہ اللہ انہاں دیاں اکھاں اچک لبے اللہ انہاں دی نظر ہی ختم کر دے اگر اے ویکھن تو نماز دے اندر باز نہ آئے قریب ہے کہ انہاں دیاں اللہ اکھاں تے نظراں نو ختم کر دے دعا کرو اللہ پاک کے بیماری ساڈے وچ کڈ دے یہ بیماری ہے کہ نہیں ہے نماز وچ ایک دوسرے نو ویکھن والی اللہ جاندا ہے میں ریاکاری تو اللہ محفوظ فرمائے یقین جانو میں بڑے بڑے پڑھے لکھے بندے ویکھے نے جڑے نماز دے اندر سجے کھبے ویندے نے ہاں جی اللہ دیتا صاحب آج پھر جمعہ ہے جدہ ہی تربیت چلنا ہے یہ ضروری نہیں بھی روان والے جمعہ ہوئے ہیں ناصر مدنی صاحب پڑھان کے مہینے دا ایک جمعہ تو جو میرے ول کرو میرے محترم بھائیو اے ساڈے وچ کمی ہے وے منو کمی ہے اللہ معاف کرے میں اے نہیں کہندا تواڈے وچ ہے وے دعا کرو جڑے نماز وچ وہابی دیوبندی سنی سارے سجے کھبے اللہ ڈنگیاں نمازاں سدھیاں کرن دیاں توفیقاں دے دے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ سبحان اللہ آؤ اگے میں 11ویں غلطی دا ذکر کراں 11ویں غلطی کیڑی ہے میرے نبی نے فرمایا نماز ہوندی پئی ہے جماعت ہوندی پئی ہے تے دوڑ کے جماعت دے وال نماز دے نال رلنا جماعت ہوندی پئی ہے ایک بندہ وضو کر رہا تے ادھر جناب امام صاحب نے اللہ اکبر کہہ دیتا ہے تے میرے پیغمبر نے فرمایا ادھا وضو کیتا ہے جناب ہوندا ہے جی ادھا پچھدا وضو کیتا جلدی جلدی دوڑ لا دیتی کدھر میرا رکوع رہ نہ جائے انج بھی نہیں کرنا دوڑ کے مسجد وال نماز دے وال آنا کوئی نہیں میرے پیغمبر نے فرمایا آپ نے فرمایا لوگو جڑے بندے نماز ہو جائے نماز دا وقت ہو جائے نماز پڑھنے واسطے آن آپ نے فرمایا اقامت نو سن لو تے نماز دی طرف آ جاؤ روایت بخاری دے اندر ہے فرمایا تو آٹے ہوتے لازمی ہے کہ تسی پر سکون ہو کے نماز دے والا وہ پر سکون ہو کے آو آرام نال باوقار انداز نال نماز دے والا وہ اور جلدی نہیں کرنی تے جیڑی نماز دی رکعت ضائع ہو گئی ہے وہ بعد دے اندر کھڑے آؤں کے پڑھ لینی ہے لیکن نماز دے وال بھج کے آنا کوئی نہیں بھج کے
भज के आण दा बड़ा वड्डा जनाब रिवाज बन गया। अल्लाह जानदा है मस्जिदां दे अंदर तुसीं वेख लिया जे जिन्होंने मसले का नहीं पता वो वुजू करते आएंगे इंज दुड़की ला देंगे, दौड़ ला दे पर जिवें करंट लग गया उस बंदे नूं। ना, मेरे पैगंबर ने फरमाया दौड़ के मस्जिद वाला के नमाज के अंदर शरीक नहीं होना, बल्कि आहिस्ता आहिस्ता रमे रमे अंदाज न लाना है। अगर तेनों इन्ना ही नमाज का फिक्र है 15 मिनट पहला चल पै, 15 मिनट पहला दुकान बंद कर। अगर तेनों इन्ना ही नमाज का फिक्र है, इन्ना जमात के फौत होने का फिक्र है, 10 मिनट पहला शटर छुट दुकान का, 10 मिनट पहला कारोबार बंद कर, 10 मिनट पहला स्कूल विचों निकल, 10 मिनट पहला कॉलेज विचों निकल। ओए जे तू लेट आया है ते नबी दी हदीस दी ओए अल्लाह दिया बंदिया मुखालफत पिया करना है। इस तो बाद आ जा आराम नाल। आप पैगंबर ने फरमाया ही आराम नाल, वमा आताकुमुर रसूल फखुजूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। आओ आओ अगे मैं 12वीं जनाब गलती जड़ी पेश करा, गल मुकावा। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने नमाज शुरू हो जाए, जमात शुरू हो गई है ते जमात दे आउंदियां कोई नफल ते कोई सुनता पढ़निया साडे मुसलमान भरा च नहीं करते। इधर जमात शुरू हो गई है, उन्हें अपनी नीति है। उन्हें कहा मौलवी तू है तो मैं भी बड़ा खतीब है पाकिस्तान, तू इमाम है तो मैं पुत्र तेरा भी इमाम हाँ, ये गल नहीं करनी। मेरे पैगंबर फरमाते ने जमात शुरू हो गई है, अपनी छड़ दे, पढ़दा पिया ते तावी छड़ दे। हदीस है सुन मेरे पैगंबर दी, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप फरमाते ने इज़ा अकीमतिस सलात फला सलाता इल्ला मकतूबतो, जदों नमाज हुंदी होवे उदों कोई नमाज नहीं मगर ओ होई है जिहड़ी जमात खड़ी हो गई है। ते साडे भरा जनाब पढ़न लग जाणगे फजर दियां सुनतां। ओए अल्लाह दे बंदिया तेनू फजर दियां सुनतां दी जे तेनू इन्नी अहमियत ते वक़्त दा पता है, तू घरों पढ़ के आ, फजर दियां सुनतां पढ़ के आ। जे तेरियां रह गईयां ने फिर कम अज कम पैगंबर दी हदीस दी मुखालफत ते ना कर, और पैगंबर दी हदीस नू ते रद्द ना कर। एक ते आया लेटे ते दूसरा तू नबी दी हदीस दी मुखालफत करी जाना है। वमा आताकुमुर रसूल, सोने रुक जाओ ओ कम करिए जिदा हुक्म अल्लाह रसूल ने दिता है। ते रह गई जे सुनतां दा ताल्लुक, सुनतां ते जमात तो बाद भी हो सकदियां ने। मेरे पैगंबर हजरत कैस रजी अल्लाह तआला नु फरमांदे ने, मैं नबी पाक कोल आया, फजर दी नमाज मैं अल्लाह दे नबी दी कामत दे अंदर इमामत दे अंदर पढ़ी है। ते जदों नमाज हो गई, जमात हो गई, मैं उठ के 2 रकतां पढ़न लग गया वां ते मेरे पैगंबर दी नजर मेरे ते पई है। आप फरमाते ने महलन महलन या कैसो असलातान मान, ओए कैस ठहर जा, क्या तू 2 नमाज़ां पढ़ रहा है? क्या तू 2 नमाज़ां पढ़ रहा है? जी अल्लाह के नबी जी 2 ते नहीं पढ़ियां, मैं ते फजर ही कली पढ़दा पिया वां। ते आप फरमाते ने अब फर्जां तो बाद फिर आ 2 बाप दे अंदर आ जड़ियां रखतां नीतियां ने, एक आदे तू सलाता ने मान, तू 2 नमाज़ां कट्ठियां कीतियां ने। ना अल्लाह दे नबी जी मैं 2 नमाज़ां कट्ठियां नहीं कीतियां, मेरियां सुनतां रह गईयां सन। ते हजरत कैस ने गल कीती, नबी पाक फरमाते ने फला इज़्ज़न, कोई हर्ज नहीं, कोई हर्ज नहीं जे तेरियां फजर दियां सुनतां रह गईयां ने ते तू बाद विच पढ़ना पिया ते कोई हर्ज। पता लगा जे सुनता रह जान ते कैस नबी पाक ने फरमाया तू बाद पढ़ रहा तो कोई हर्ज नहीं, तू बहुता नवाब है कि तू जनाब फर्जियत नू जाया करके ते सामने पैगंबर दी हुक्म दी नाफरमानी मसीते कर रहे हैं, सामने पढ़ रहे सुनता कोई नमाज नहीं। अज तो बाद जे तुहाडे साडे गलती वादा इंशाअल्लाह ये गलती करनी कोई नहीं, क्योंकि वमा आताकुमुर रसूल फखुजूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। आज 2 3 4 मिनट उत्थे हो गए ने, आई एम वेरी सॉरी, माफ कर दे अज। ते एक मैं तुहानू हदीस रह गई है, तुसीं कहो तो मैं सुना देवां, परेशानी तो कोई नहीं।
تھی کو آمدے جمعے اسی آنا کیوں نہیں؟ سمیع اللہ صاحب 40 منٹاں دے جمعہ ختم کرتا ہے، 40 منٹ والی گل کوئی نہیں۔ بس سن لو، میرے پیغمبر نے اگلی نشاندہی غلطی دی کیتی او کیڑی ہے؟ میرے پیغمبر فرماندے نے سلام پھیر دیاں نال اس نماز والی جگہ تے بیٹھیاں رہنا ہے، بھجنا کوئی نہیں۔ کئی اللہ جاندہ نماز پڑھ دے جاندے نے، سلام پھیر دے جاندے نے، پیچھے پاویں جے میں آگ لگی ہے اٹھ کے فٹا فٹ دوا دگ نس جان کے جتی پا کے، اور اللہ دیا بندیا تو مسیطیں آیا ہے، کیوں اپنا عمال دا بیڑا گرک کر رہے ہیں؟ کیوں نماز دی فرضیت تو بعد نماز تو بعد بین دا ثواب ضائع کر رہے ہیں؟ میرے پیغمبر فرماندے نے جنہیں بندے نے جلدی کیتی، کاڑ کیتی، او بندہ فرشتیاں دی دعاواں تو محروم ہو گیا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جب تو آٹے وچوں کوئی بندہ اٹھ کے نہ جاوے نماز پڑھن تو بعد 5 منٹ 10 منٹ، چلو 5 منٹ 10 منٹ نہیں، کم از کم 5 منٹ نماز والی جگہ تے بیٹھ جا۔ میرے پیغمبر فرماندے نے جڑا سلام پھیرن تو بعد نماز والی جگہ تے بیٹھ جاندا ہے او فرشتیاں دیاں دعاواں لے لیندا ہے۔ میرے پیغمبر دی حدیث ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، روایت مسلم اندر بخاری اندر، جڑا بندہ جائے نماز تے بیٹھا رہندا ہے، میرے نبی فرماندے نے فرشتوں دے واسطے 3 دعاواں کر دینے۔ بولو کنیاں دعاواں کر دینے؟ پہلی دعا فرشتے کہندے نے اللہ جڑا بندہ نماز والی جگہ تے بیٹھ گیا ہی اٹھیا کوئی نہیں، اللہ دے تے رحم فرما، اللہ دے تے فضل فرما۔ دوسرے نمبر تے اللہ سونے آئے دی توبہ بھی قبول فرما لے، نماز پڑھ کے اٹھیا نہیں، اللہ دی توبہ بھی قبول فرما لے۔ تیسرے نمبر تے فرشتے کہندے نے اللہ توبہ بھی قبول فرما لے تے اللہ دی مغفرت بھی کر دے، اللہ انہوں معاف بھی کر دے تے مغفرت بھی کر دے، بخش دے۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ زندگی دا کی پتہ ہی سونے ہو، اونچ دنیا اندروں جائیے جویں میرے نبی نے آکھیا ہے ادھر ادھر نہیں ہونا، ان ھذا صراطی مستقیما، سیدھے رستے تے چل، پھر انشاءاللہ حوض کوثر تے میرے محمد تیرا میرا استقبال کرنگے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔